دوستاں نوں علم ہے جمادی الثانی دا اے مبارک مہینہ ہے، اور اس مہینے دے اندر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دا پہلا فرد جائیں مرداں وچوں سب تو پہلے تہاڈے میرے نبی دا کلمہ پڑھے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے ایمان گھننا ہے، اور بلکہ دنیا اسلام دا سب تو پہلا خطیب۔ میری گال لگ دے تو کچھ سمجھ نہیں آئی۔ اج جتنے تساں خطیب سن دے ہو نا بڑے بڑے، اے خطیب دا اج کل دے خطیب ہیں، دنیا اسلام دا پہلا خطیب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا او وفادار اور جانثار غلام۔ اگر رشتہ دیکھو تا رشتے چ حضور دا سور ہے، رشتے چ حضور دا سور ہے۔ اگر ہی گال کوئی دیکھو نا کہ حضور دا سور ہے۔ اچھا آپس وچ بیٹھے ہیں، اون منظر کو اگر تھوڑا جیاں عالم تصور وچ ملاحظہ کرو، او ٹائم اس وقت دا کیا عالم ہو سی۔ اس وقت خلیفہ بلا فصل امیر المؤمنین حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے یار، اور او یار جنہیں کو یار غار دے نام نال بھی یاد کیتا ویندے، تے اے یار غار بھی ہے، قیامت تک تواڈے میرے نبی دا یار مزار بھی ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق پاک رضی اللہ تعالی عنہ، میں پیادم جو رشتے چ حضور دے سور ہیں، حضور رشتے وچ انہیں دے داماد ہیں، ٹھیک ہے نا جی، رشتے چ حضور انہیں دے داماد ہیں، اوے حضور دے یار ہیں۔ محبت اس قدر سیدنا صدیق اکبر پاک دے دل وچ حضور دیے، مشہور ایک روایت ہے، بلکہ چھوٹے ہوندیاں بھی اے سن دے آسے، اور ول اے سکول یا کتاب وچ بھی اے پڑھائی ویندی آئی کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا محبت دا ابو بکر صدیق دا حضور نال جڑا معیار ہے، او اتھوں اندازہ لو کہ ایک موقع حضور صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے چاندی دی دیتی ہے حضرت کو انگوٹھی، بڑی مشہور روایت ہے، چاندی دی انگوٹھی دیتی ہے حضور۔ فرمایا ابو بکر جی آقا، فرمایا اے انگوٹھی چا ون، اور ون او لکھاری کروں ایندے اتے اللہ دا نام لکھوا وا، محبت نال ایندے اتے اللہ دا نام لکھوا وا۔ ہن روایات چاندے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت گئے نا اس لکھاری کول، آپ نے ان کو فرمایا ایندے اتے لکھ چا اللہ
اور نال لکھتا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن حضور دا فرمائے صرف لکھوا وا اندے اتے اللہ، کیا فرمائے؟ آپ نے فرمائے صرف اندے اتے لکھوا وا اللہ، آپ وانتے لکھوائیں اللہ اور نال محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ سرکار دی پاک بارگاہ چائن جلے حضور دی پاک بارگاہ پیش کیتی انگوٹھی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ڈٹھے اس تے لکھیا ہویا ہے یا اللہ، نالے لکھیا ہویا یا محمد صلی اللہ علیہ وسلم، اگوں لکھیا ہویا ہے یا ابو بکر، کمال نبی پاک علیہ السلام فرمائے لکھواوا اللہ، انہاں لکھوائے اللہ اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور فرمائے ابو بکر اساں تے کو آکھیائی کلا اللہ لکھواوا اور تے نال میڈا نا کیوں لکھوائے؟ پاک ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کریں دن آقا، میں جس وقت گیا اس لکھاری کول میں کو آکھے لکھ اللہ، بل میرے ضمیر ملامت کیتا ہے، میرے ضمیر میں کو جھنجھوڑے آئے، اس آکھیا ابو بکر اللہ دا نا ہووے تے نبی دا نا نہ ہووے، کلا اللہ دا نانا اللہ دے نال رسول اللہ دا نام بھی لکھوا، آپ آدن آقا میں اللہ دے نال توادا نا لکھوائے، میں کو گوارا نہ جو توادا نا اللہ دے نا تو وقت ہوئے یا اللہ دا نا توادے نا تو وقت ہوئے، میں اس واسطے اللہ دے نال توادا نا لکھوائے۔ میرے نبی مسکرا دے فرمائے نے ابو بکر اے تا سمجھ آ گئی کہ تائیں اللہ دے نال میرا نام لکھوائے، پر اے دسا ول میرے نال تائیں اپنا نام کیوں لکھوائے؟ ایک باری اچھا سبحان اللہ۔ فرمایا میرے نال تے اپنا نام کیوں لکھوائے؟ ایمان والو پاک ابو بکر دیاں اکھاں وچوں آنسو آئے، روتے آدن آقا واللہ میں کو اللہ دی قسم اللہ دے نال میں توادا نام تا لکھوائے، پر میں اپنا نام تواڈے نال نہیں لکھوایا۔ نبی صحیح فرمائے ابو بکر دیکھ انگوٹھی دے اوتے اللہ دا نام ہی ہے، نال میرا نام ہی ہے، نال تیرا نام سنو نال تیرا نام ہی ہے۔ ابو بکر روتے دے آقا میں کو یاد ہے اللہ دے نال میں تواڈا نام لکھوائے، پر میں کو قسم انہیں دعائیں نامے دی میں تواڈے نال اپنا نام نہیں لکھوایا۔ حالی ابو بکر صدیق گل مکئیے جبرائیل
اللہ دے نبی دے دربار سلام چاہ دے آ گئے آتے عرض کریں دے آقا ربد ان اللہ جبرائیل آتے عرض کریں دے ان اللہ یقریئک السلام یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کریں دے آقا ابو بکر سچائے ابو بکر سچ پیا یاد آئے تواڈے نام میرے نال میرے بھائیوں میں ول غور کرو او میرے ویروں توجہ کرو رب فرمائے محبوبہ ابو بکر نے میرے نال تواڈا نام وکھ نہیں گوارا کیتا جو تواڈا نام میرے نال نہ ہوئے اس ایک گوارا نہیں کیتا میرے نال تواڈا نام لکھوائے ول میں رب نے ایک گوارا نہیں کیتا کہ جت میرا نام ہوئے میرے محبوب دا نام ہوئے ول جائے میرے نال محبوب دا نام لکھوائے محبوبہ اگلا نام ابو بکر نہیں لکھوایا اے صدیق او میں تواڈے کولوں پوچھدا جنوں رب بھی صدیق آکھے نبی بھی صدیق آکھے سارا زمانہ جے کو صدیق آکھے ول اے فقیر کیوں نہ اس لو صدیق آکھے سارے رلتے آنکھو میرے نبی دائے ہو یارے سارے یار نبی دے سونے نے محبت نال دیکھو نا گال ہے آپسی گال ہے آپس وچ بیٹھے ہیں جمعے دا ماحول ہے تے آپ ہی ایک بے کنوں شرم کر بہوں بولن چ اچھی گال کہنی او سارے یار نبی دے سونے لے یار او سارے یار نبی دے سونے نے یار غار دیاں کیا بات نے سارے یار حضور دے سونے نے بلکہ میں تائیں بھی آدھا ٹائم تھوڑا ہے تے اے میرے نال مل کے پڑھو چا تاکہ اج تواڈا نام بھی پاک نبی دے پیارے یار سیدنا ابو بکر صدیق دے غلاماں تے عاشقاں وچ محبین وچ تواڈا نام بھی لکھیا ونے او سارے یار نبی دے سونے نے کوئی زبان خاموش نہ رہے سارے یار نبی دے سونے نے او سونے نے سارے ساڈا کیدا ایمان نبی دے جتنے یار جتنے غلام جتنے صحابہ ہیں سارے سونے بھی تے سارے رضی اللہ تعالی عنہ بھی او سارے یار نبی دے سونے نے بولو سارے یار نبی دے سونے نے پر یار غار دیاں کیا بات نے سارے یار
نبی دے سونے رب فرمائے محبوبا یعنی ابو بکر میدے نال تیدا نام لکھوائے ایندہ نام تواڈے نال میں رب لکھوائے ایمان والو اے او پاک ابو بکر ہن ذرا محبت دا اندازہ لو نبی نال جان ساری دا اندازہ لو حضور نال پیار دا اندازہ لو نبی نال کس قدر پیار ہے جداں میرے نبی فرمائے ابو بکر آ اے ممبر دے چڑھتے اج پہلا خطبہ توڑے آئے ہائے ایمان والو کیا عالم اسی کیا منظر اسی نبی سامنے اسی تے نبی دے سامنے نبی دا یار پہلا خطبہ پیا دیندا اسی حضور فرمائے ابو بکر آ پہلا خطبہ دے اسلام دا پہلا خطیب نبی دے سامنے ممبر تے آئے اچھا ممبر تے آئیں پہلا خطبہ دیتا ہے کافراں یلغار کیتی ہیں انہاں ظالماں آتے حملہ کیتا ہے ابو بکر نو تشدد دا مظاہرہ ابو بکر دے اتے بڑا تشدد کیتا نے ابو بکر صدیق زخمی تھی گئے ابو بکر دے رفقا آئین رشتہ دار آئین ابو بکر نو چاہ گئے میاں صاحب توجہ میں والوں استاد جی ذرا میں ول غور کرے سو او مرے ویروں توجہ میں ول کرے سو آئین ابو بکر نو چاہ گئے پاک ابو بکر نو ہوش نہیں آپ بے ہوشی دے عالم چن رشتہ دار کٹھے تھی گئے برادری جمع تھی گئی ہیں اج دے دیں ابو بکر بیدار تھی وے ابو بکر ہوش چاوے پوچھ دیں تیرے تے کہیں جو ظلم کیتا ہے تینو کہیں مارے آئے کہیں تیرے تے تشدد کیتا ہے اسا وینے آئے بدلہ چکینے آئے اور ابو بکر دی اماں بیٹھیے ابو بکر دے رشتہ دار کھڑے ابو بکر جاگے ابو بکر نو ہوش آوے اوے تو میں بھی پیار تک کرنے آئے پر ابو بکر دے پیار دا ذرا انداز دیکھو نرالا انداز جداگانا انداز پیارا انداز ابو بکر نو ہوش آئے اماں قریب آئیے اماں پوچھ دیے میرا لال حال دے تیری طبیعت کیسی ہے ایمان والوں ابو بکر ڈٹھے سجے ول ڈٹھے کھبے نبی نظر نہیں آیا ابو بکر بولے نہیں اماں پوچھ دیے میرا لال حال دے تیری طبیعت کیسی ہے اماں دودھ چائیے اوندے شہد ملائیے تاکہ خون زیادہ بہن دی وجہ تو ابو بکر نو کمزوری ہو گئی ہے اماں یادی ہے میرا لال اے لائے اے پی آپ دن اماں پرے کر اے نہ پلاؤ اماں یادی ہے میرا لال حال دے تیری طبیعت کیویں زخمہ دی تاب مسط ہون تک نہیں تک جگایا جو زخمہ دی تاب پتہ نہیں کیویں گھلنا سے کیویں زخمہ تو چھٹکارا مل سیا اے میرا لال حال لے طبیعت کیویں ابو بکر اٹھی بیٹھے روتے آدھے اماں
میرا حال چھوڑ، پہلے میں کو میرے ماہی دا حال سنوا، پہلے میں کو میرے عربی دا حال سنوا، پہلے میں کو میرے مکی دا حال سنوا، پہلے میں کو میرے عربی ماہی دا حال سنوا، اما یادی تو حال سنوا۔ ابو بکر یقیناً کیوں سی کیا ہاں لسناوا۔ ہن یار تہاڈی اپنی مرضی ہے، تہاڈا اپنا مزاج ہے، میرا وجدان دے آکھیوں سی کیا ہاں لسناوا دل دا کوئی محرم راز نہ ملدا، کیا حال ایمان والو ابو بکر رضی اللہ میرا حال چھوڑ، پہلے میں کو میرے ماہی دا حال سنوا، میرا ماہی کس حال چھے، میرا عربی کس حال چھے۔ اللہ دی قسم ابو بکر اٹھی بیٹھے، زخم زیادہ ین کمزوری بھی آئی، اپنے پیران دے کھڑ نہ سکدے آن، عزیزے نو آکھے نے میں کو سہارا دیو، میں کو پہلے میرے ماہی کنے گھن جلو، میرے مدنی دے دربار میں کو گھن جلو، پہلے میں اکھی نال اپنے ماہی دا حال دیکھ سانتے ول میرا حال پوچھا۔ یعنی اے ہے حضور نال محبت تا عالم، اور معیار بھی ایویں ہونا چاہیے۔ اگر نبی نال عشق کرنے نا، نبی نال محبت کرنی ہے نا، اگر نبی نال محبت کرنی ہے ول محبت مصطفیٰ دا درس ابو بکر صدیق نو پڑھو، ول پاک صدیق دے بوہے تے بہو جو تو سا کو دسا نبی نال عشق کیویں تھیندے، نبی نال محبت کیویں تھیندی ہے، نبی نال، اور نبی دا جہاں تک تعلق نبی دے ادب دا ہے، او انشاءاللہ ٹائم چونکہ ہو گئے جمعے دا، او آئندہ آمن والے جمعے انشاءاللہ اگلا بیانوں سے اللہ پاک عمل دی توفیق۔ میں پچھلے جمعے ایک منٹ پچھلے جمعے میں گزارش پیش کی تھی تمام نمازیاں کو کہ ہر جمعے اپنے رزق حلال چوں ہر بندہ 100 روپیہ مسجد دے چندے چ دتا کرے۔ توجہ ہے نا صحیح؟ رزق حلال چوں 100 روپیہ، 500 دی گال نہیں، 1000 دی گال نہیں، او جی میں توفیق ہوئے رزق حلال چوں ہر جمعے اے جے نماز تو بعد جڑی ٹوپی چاند نا تاری خدمت وچ، تسا اے دیکھو کہ اے جڑا ٹوپی چاہتے ودا ہوندے تواڈے سامنے، اے بھی تا ہاتھ پھیلائی ودا ہوندے نا، ہاتھ پھیلاونا کہیں کو منگنا چنگی گال تا کہہ نہیں، اللہ کو منگو اللہ راضی تھیندے خوش تھیندے، بندے کو منگو بندے اکھی دکھیندے، انہیں گال ہے نا، بندے اکھی دکھیندے، بل رب آدے جیڑا بندہ میرے بندے کو مانتے میرے نام دا سوال کرے تے میرا بندہ میرے نام تے اون بندے کو خالی نہ موڑے تے ان کو دے وے، رب بھی آدے اون بندے کو چاہیے دے وہ بندہ خوش ہوئے، چونکہ دیون صفت اللہ دی، توجہ ہے، دیون صفت اللہ دی، جنا بندہ اون دے نام تے کہیں بندے کو دیں دے نا، اللہ دی عزت کی قسم چاہتے بیٹھا دا ذمہ داری نال رب فرشتے دے بیٹھے ان بندے دا ذکر کریں دے، فرشتے دے سامنے اللہ فرمانے فرشتوں ڈٹھے وے دیون صفت میں دیئے، لیکن ان بندے کو دیکھو او میرے نا دے جو بندے ان دے کنو سوال میں تو دے کنو اپنی ذات واسطے نہیں اللہ دے گھر واسطے اپیل کی دیئے، ہر جمعے ایک جمعہ نہیں جیڑی مسجد چی نماز پڑھو، کیا تساں 8ویں جمار 100 روپیہ رب دے نا دے رب دے گھر نہیں دے سکتے؟ اگر 100 بندہ ہی دے وے نا ہر جمعے 10,000 چندہ بن دے، 10,000 چندہ، ضرورت ہی کہیں نہیں کہیں کو منگن پینن دی، تا اج دے دے ہیں
پچھلے جمعے میں عرض کیتے ہی میرے خیال 6000 تے کچھ روپے تھی گیا اج بھی تاری او کیفیت دا پتہ لگ ویسے اللہ رزق سنتا دا کرو جنت